کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دیں یا خدا جان دیں کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دیں یا خدا جان دیں اس دی عظمت سمجھ وچ کیویں آسیاں روز محشر جو رب نو منا جان دیں اس دی عظمت سمجھ وچ کیویں آسیاں روز محشر جو رب نو منا جان دیں جس دی زلفاں نو واللیل آنکھیں خدا والقمر گے پشانی تے رخ والضحا جس دی زلفاں نو واللیل آنکھیں خدا والقمر گے پشانی تے رخ والضحا نعت خانہ خطیباں دے وس وچ نیا نعت خانہ خطیباں دے وس وچ نیا اس دی تعریف قرآن سنا جان دے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دیں یا خدا جان دیں مصطفیٰ جان دیں یا خدا جان دیں سائیں دے دربار عالی دی کیا بات ہے جتنے تلتی نیوکات تیزات ہیں سائیں دے دربار عالی دی کیا بات ہے جتنے تلتی نیوکات تیزات ہیں بام حبشہ چوں وکدا غلامہ ونجے بام حبشہ چوں وکدا غلامہ ونجے اس نو کعبے دی چھت تے چڑھا جان دے اس نو کعبے دی چھت تے چڑھا جان دے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دیں یا خدا جان دیں سائیں دے یاراں دی وی شان دسدا ونجاں ہو گیا آقا تو قربان دسدا ونجاں سائیں دے یاراں دی وی شان دسدا ونجاں ہو گیا آقا تو قربان دسدا ونجاں بس نبی دے اشارے دی دیر ہوندیا بس نبی دے اشارے دی دیر ہوندیا ہر صحابی تترمن لٹا جان دے بس نبی دے اشارے دی دیر ہوندیا ہر صحابی تترمن لٹا جان دے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دیں یا خدا جان دیں اس دی عظمت سمجھ وچ کیویں آسیاں روز محشر جو رب نو منا جان دیں اللہ اکبر اللہ فرماندے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین